السلام علیکم مسیرو، کی حال اے؟ ٹھیک ہو؟ لے بھئی مسیرو، اپنی سینڈی جیہڑی تیاریاں کر رہی اے بچے دیون دی۔ مڑ جناب جس لے بچے نے دے دتے تے تہانوں وکھاساں۔ ایہہ باغی ستا پیا۔ ایہہ ویکھو نا، ایہہ نشانی ہوندی جناب، جدوں کتی تیار ہو جاندی نا بالکل سون لئی، ایہنے جناب گورے مارنے ہوندے نیں، ٹھیک اے۔ ایہہ ایندا جیہڑا سٹائل، ایہنے اج صبح روٹی وی نہیں کھادی تے ایہہ گورے شورے مار رہی اے۔ امید اے بھئی ایہہ اج the debt وچ بچے دے دیسی۔ ایہہ ویکھو نا، بالکل ریڈی ہوئی کھڑی۔ چلو، اللہ خیر سلامتی میاں سواوے۔ دیکھو نا، تھوڑا جیہا اوہلا جیہا بنایا اوپن جی، کتی جیہڑی سوندی نہیں پئی اے۔ تے اک بچہ آیا پیا باہر۔ لے بھئی مسیرو، سینڈی نے اک بچہ دے دتا اے۔ ہالے شروعات اے، باقی وی اللہ خیر کرے۔ اور پہلا بچہ وی نر اے، گلر دتا سو۔ ایہہ اگے آئی اوپن دے وچ، اوتھے جیہڑا نا کتی سنگدی پئی اے۔ آہ میں مڑ تاک جیہا رکھیا، اوہلا جیہا بنا دتا۔ آہ پلی تاں رکھی اے بھئی اک واری بچے جے دے لوے۔ تے ایہہ مڑ جیہڑا نا ایہدے اُتے بچے سارے رکھساں تے کتا جیہڑا اے نا اپنا، ایہہ غور کر رہیا، مشک لے کے آیا بیٹھا۔ جی مسیرو، کتی سو گئی اے تے بچے دتے نیں دو۔ بس۔ ایہہ ہن ہالی میں ویکھے نہیں بھئی، اک تاں میں ویکھیا نا نر اے تے دوسرا پتہ نہیں ہن مادی کی، کیونکہ بڑا ٹائم ہو گیا، سویر دی گل اے۔ تے بس جیہڑے بچے دینے آ اوہنے دے لئے۔ ایہہ ہن دو بچے نیں سفید رنگ دے۔ چلو۔ لے بھئی مسیرو، پروسیجر مکمل ہو گیا سینڈی اپنی دا۔ سینڈی نے دتے دو بچے۔ آساں امیداں تے بڑیاں آہیاں، بڑے بیلی سجناں وی منگیاں ہوئیاں۔ تے ایہہ ہن جیہڑا اے نا، ایہہ دو بچے نیں۔ اک گلر تے اک گلری اے جناب، جوڑا۔ ایہہ سینڈی ویکھو کیویں کر رہی اے۔ ایہدی اسی جگہ بنائی اندر تے اوتھے رکھنے بچے۔ مسیرو، ایہہ آپاں جگہ بنائی اے سینڈی دی گراج دے وچ، کیونکہ اوتھے فیر ریتا ہیگا، ریت ٹھنڈی ہوندی اے، ایتھے چلو سردی توں وی بچت رہوے گی۔ ایہہ جناب دو بچے دتے نیں، اک جناب مادی اے تے اک اے نر۔ چلو، اللہ ایہناں دی زندگی کرے۔ تے سارے مسیرو مبارکاں ہون، مبارکاں ہون تے سینڈی نوں وی بھائی مبارکاں دے دیو۔ آہ ہن مسیرو، ایتھے اک ہور وی تماشا لگیا پیا، ویکھیا نا، اک مرغی وی اپنے سیوے بیٹھی اے، نال ای سینڈی وی شفٹ ہو گئی۔ ہن مرغی چانی پیسی، کتے سینڈی جذباتاں چ آ کے تے مرغی دا نہ بیڑا چا دیوے۔ ہاں جی مسیرو، کی حال نیں؟ ٹھیک ہو؟ کتی نوں شفٹ کر دتا اے جناب، جتھے اوہدے بچیاں نوں ٹھنڈ ٹھنڈ نہ لگے، فیر ایہہ نکے بچے ہوندے نیں، زیادہ سردی لگدی۔ اسی جناب باہر آ گئے آں۔ کتے دا وی ٹائم ہو گیا جناب باہر پھراون ٹراون دا۔ کہاڑی اپنے ہتھیں اے، ٹھیک ہو گیا۔ آہ جناب سارے آلو نیں، ایہناں آلوآں دے وچ گدڑ گدڑ بڑے ہیگے، ادھے تاں بھجا بھجو چھڈے نیں، تے جیہڑا کوئی اک ادھا اے، اوہ آپاں کڈھ لیساں، بلکہ ہن ایس پاسوں تاں گدڑ گئے چلے نیں تے اوہ مکئی دے وچ ہیگے نیں۔ جے ایتھے ہویا نا تے کتا لبھے گا، کتے نوں مارنے آواز، کتا الرٹ ہو جاوے گا۔ شابا۔ چلو، اج میاں سینڈی دا دن آ، سینڈی نے بچے دتے نیں دو، پر نا چلو، جو نصیباں مقدراں چ اے، پر بیلی سجن بڑے اے، بڑیاں نے منگے ہوئے اے بچے۔ ایہہ ہن دو بچے نیں، ایہہ ہن تسی آپ ای دسو بھئی آپاں ہن کدے کدے دئیے۔ میں تاں رکھنے نہیں، میں تاں بچنا ای نہیں۔ تے ایہہ ہن چلو اللہ وارث اے، مسیراں نوں وی دس دیساں، آپاں کیہڑا جھوٹ مارنے، ساریاں دے اگے ای اے۔ چلو، غلطی گستاخی دی معذرت۔ امید کرنا ویڈیو تہانوں چنگی لگی ہوسی۔ ان شاء اللہ فیر ملاں گے کسے نویں ویڈیو دے وچ۔ دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ حافظ۔